تے ساڈا تے انہاں دا کیڑا مقابلہ اوئے او نے جڑے گائے ماتا دے موتر پین والے اے اہل ایمان او نے جڑا غوث پاک دے لنگر کھانا لے ساڈا تے انہاں دا کیڑا مقابلہ اوئے او نے گائے ماتا دا موتر پین والے اسی اوہاں جڑے پیر میرے علی دے ٹکڑے کھان والے ساڈا تے انہاں دا کیڑا مقابلہ اوے گائے دا پیشاب پین والے اے سونے نبی دے غلام آب زمزم پین والے کوئی کہنا سانو اپنے ایٹماں تے بڑا ناز ہے کوئی کہنا ہے سانو اپنے ریفل تیاریاں تے بڑا ناز ہے لوگو اے ملک بھی ایٹمی ملک او ملک بھی ایٹمی ملک مگر اسی کلمہ گواں سانو اپنی ایٹمی طاقت تے ناز نہیں ہے غرور نہیں ہے تکبر نہیں ہے اگر مسلمان کولو کوئی طاقت ہے اگر ساڈے کولو کوئی اسلحہ ہے جدے تے سانو نازے او کوئی ایٹم بم نہیں ہے بلکہ ساریاں تو بڑا اسلحہ ہے جدا نام کلمہ توحید ہے سب تو بڑا اسلحہ ساریاں تو بڑا اسلحہ او کلمہ توحید ہے کہ ساڈا تے انہاں نال کیڑا مقابلہ یاد رکھو جدوں بھی مسلمان تے ایو جا وقت آ جائے جہاد فرض ہو جائے پھر مسلمان پیچھے نہیں ہٹدا بلکہ اس دا جذبہ جہاد بھی ود جاندا او دے اندر شوق شہادت بھی ود جانا اللہ دا قرآن گواوے سرکار دے صحابہ بار بار ام دعا منگنے سن یا اللہ موت آوے تے شہادت نہیں موت آوے امیر المومنین تے جدوں وقت آیا امیر المومنین خنجر ماریا زخمی ہو گئے جدوں اخیر وقت آیا اپنی زبان چو ایک کلمات نکلے فزتو بے رب الکعبہ رب کعبہ دی قسم ہے میں کامیاب ہو گیا او کامیابی کیڑی سی کہ اللہ نے مینوں شہادت دی موت عطا فرما چھوڑی اسی اپنے ملک نال سارے ایکاں ساریاں گلاں ساریاں پالٹیاں ساریاں دشمنیاں پچھے ون اپنے ملک نال وفاداری ساریاں تو پہلے اس واسطے کہ اسانے ہزاراں خدا نہیں اسانا اکو خدا وے تے ساڈا ایمان مضبوط ہے سانو اپنے ایمان تے یقین ہے اور سرکار نے بشارت دیتی ہے فرمایا اے اہل ایمان تسی ثابت قدم رہنا انشاءاللہ ایک نہ ایک دن آئے گا اللہ اہل ایمان نو فتح عطا فرمائے گا سارے اچھی کہہ دیو سبحان اللہ ہاں ساڈا کامل عقیدہ تے یقین ہے ملک نال وفاداراں اپنے ملک دی محبت اے ایمان دی علامت ہے تے اسی اے کہنے ہاں اگر ملک دی خاطر کسی دی جان لینی پئی اسی جان لین واسطے بھی تیار ہاں اگر جان دی قربانی دین دی واری آئی جان دین واسطے بھی تیار ہاں تائیں تے کہنے آ لطفے سجنے دمے بدمے ہوئے کارے سجنے گاہ گاہ انجوی سجنے واہ واہ ہوئے انجوی سجنے واہ واہ پاکستان کا مطلب کیا اچھی آواز نال پاکستان کا مطلب کیا پاکستان کا مطلب کیا دستور ریاست کیا ہوگا دستور ریاست کیا ہوگا لبیک لبیک الجہاد الجہاد لبیک لبیک الجہاد اچھی آواز نہ لبیک لبیک